پاک بحریہ نے شمالی بحیرہ عرب وچ زمین توں فضا وچ مار کرن والے میزائل دی لائیو ویپن فائرنگ دا کامیاب تجربہ کیتا ہے۔ I S P R دے مطابق، مظاہرے دے دوران پاک بحریہ دے جہاز نے انتہائی مؤثر طریقے نال فضائی اہداف نوں نشانہ بنایا۔ تجربے نال بحریہ دی جنگی صلاحیت تے مکمل آپریشنل تیاری دا اک واری فیر بھرپور اظہار ہویا۔ کمانڈر پاکستان فلیٹ نے پاکستان نیوی فلیٹ یونٹ ولوں سمندر وچ براہ راست فائرنگ دا مشاہدہ کیتا۔ کمانڈر پاکستان فلیٹ نے افسران تے جواناں دی اعلیٰ پیشہ ورانہ صلاحیت، لگن تے آپریشنل مہارت نوں سراہیا۔ اہم خبر ہے، پاک بحریہ نے شمالی بحیرہ عرب وچ زمین توں فضا وچ مار کرن والے میزائل دی لائیو ویپن فائرنگ دا کامیاب تجربہ کیتا ہے۔ I S P R دے مطابق، مظاہرے دے دوران پاک بحریہ دے جہاز نے انتہائی مؤثر طریقے نال فضائی اہداف نوں نشانہ بنایا ہے۔ تجربے نال بحریہ دی جنگی صلاحیت تے مکمل آپریشنل تیاری دا اک واری فیر بھرپور اظہار ہویا۔ کمانڈر پاکستان فلیٹ نے پاکستان نیوی فلیٹ یونٹ ولوں سمندر وچ براہ راست فائرنگ دا مشاہدہ کیتا۔ کمانڈر پاکستان فلیٹ نے افسران تے جواناں دی اعلیٰ پیشہ ورانہ صلاحیت، لگن تے آپریشنل مہارت نوں سراہیا۔